جیویں سانوں دس رہے سی اودھر وی پاکستان بہت غریب دیش اے، ایداں ایداں، اوہ سانوں 1% وی نئیں لگا جی۔ اسیں تاں کہہ رہے وی اسیں تاں فارن آ گئے آں۔ سانوں تاں ایہہ فارن ای دکھ رہیا جی، جیویں اسیں باہرلے دیش آ گئے آں۔ سانوں تاں چاء بڑا سی پاکستان دیکھن دا، اپنے بھراواں نوں ملن دا، لہندا پنجاب دیکھن دا بہت من دے وچ چاء سی۔ ہائے ہائے، نظارہ آئی جاندا اے، نظارہ جائی جاندا اے۔ ست سری اکال سردار جی۔ ست سری اکال جی۔ کی حال جے؟ بہت ودھیا سر۔ مینوں اپنا نام دسیا جے۔ میرا نام سورن سنگھ آ جی۔ میں چڑھدے پنجاب فیروزپور توں، فیروزپور دا رہن والا ہاں جی۔ تے میں ایتھے اپنا بھراواں نوں ملن واسطے آیا جی۔ جدوں میرے دوست نے مینوں کہیا آپاں پاکستان جانا اے، اچھا۔ مینوں رات نے 8 وجے کہیا آپاں پاکستان دا ویزا اپلائی کرنا۔ اچھا۔ میں اوسے ٹائم ای سارے پروگرام کینسل کر کے میں کہیا، اسیں 10 وجے پاسپورٹ دے کے آئے آں اپنے شرومنی کمیٹی نوں، اچھا۔ بھائی مردانہ یادگار نوں۔ صحیح اے۔ ہاں جی۔ تے اوتھے تہاڈے پاسپورٹ کنا چر پہلے جمع ہوندے نیں؟ ساڈے گھٹو گھٹ مہینہ کو پہلاں ہو ای گیا سی جمع۔ مہینہ پہلے؟ ہاں جی۔ تے تہانوں پتہ کنی کو دیر پہلے لگدا ویزا لگ گیا؟ 1-2 دن پہلاں لگا جی۔ اچھا۔ ہاں جی۔ ساڈے تے ایتھے ایہہ وی نئیں جے پتہ لگدا۔ اچھا۔ ساڈے ایتھے زیارتی ویزے جدوں لگدے جے نا، ہاں جی۔ ایہہ پنج عرس ہوندے نیں انڈیا دے وچ۔ اچھا۔ تے ایتھوں جدوں جائیدا نا، تے آخری دن پتہ لگدا جے ویزا ملیا اے کہ نئیں ملیا۔ ہاں۔ تے تہاڈا تے چلو 2 دن پہلے تہانوں پتہ لگ گیا۔ ہاں جی، چلو اینا شکر اے رب دا وی لگ گیا ویزا۔ اچھا، کینسل نئیں ہویا۔ اچھا، کینسل نئیں ہویا۔ ہاں جی، ہاں جی۔ کوئی ڈر ہے سی آن توں پہلے؟ نئیں، کوئی ڈر نئیں سی۔ سانوں تاں چاء بڑا سی پاکستان دیکھن دا، اپنے بھراواں نوں ملن دا، لہندا پنجاب دیکھن دا بہت من دے وچ چاء سی۔ اسیں بزرگاں دا سندے ہوندے سی، ساڈا پنڈ متا سی قصور دے نال۔ اچھا، اچھا۔ ہاں۔ تسیں وی تے فیر متا وی تے ایہہ بھمبا۔ ہاں جی۔ ایہہ نیڑے نیڑے نیں، متا، بھمبا، کالو کھارا، رام تھمن جی، شیروکانا، ایہہ سارے پنڈ نیڑے نیڑے؟ ہاں، نیڑے نیڑے آ جی۔ اچھا، اچھا، رکھاں والا۔ ہاں، ساڈے بزرگ سانوں جو دسدے ہوندے سی، ساڈے دل دی بڑی ریجھ ہوندی سی وی اسیں آپدے بزرگاں دا پنڈ ویکھیے۔ اوتھوں اوہ ساڈے بزرگ گلاں ای ایدھر دیاں کردے ہوندے سی۔ اچھا، اچھا۔ ہاں، سانوں بہت چاء سی اسیں آپدے بزرگاں دا پنڈ ویکھیے۔ سانوں اوہ دسدے ہوندے سی، بہت پیار ملدا سی اوتھوں وی لہندا پنجاب چ بہت، اسیں تہاڈے چینلاں چ ویکھدے ہوندے سی۔ اچھا، اچھا۔ ساڈے بھین بھرا ہور وی آؤندے سی، اوہناں the interview دیکھدے سی۔ ساڈا وی دل کردا سی اسیں وی جا کے آپدے بھراواں نوں ملیے، تہانوں ملیے۔ صحیح اے۔ ایہہ عبدالرشید جی نیں، ایہناں نوں ملے آں، بہت ودھیا لگا جی۔ صحیح۔ ہاں جی۔ اچھا، اک تے کہندے نیں جیہنے لاہور نئیں ویکھیا، اوہ جمیا ای نئیں۔ ہاں۔ اک ہور مثال اے، اوہ کہندے نیں لاہور لاہور اے۔ ہاں جی۔ تسیں آئے او، تسیں وی کہندے او کہ لاہور لاہور ای اے؟ لاہور لاہور ای اے جی۔ اسیں گانے سندے سی، اپنا لاہور دے گانے کافی سنے آ جی۔ اچھا۔ بہت ودھیا لگدا جی، اوہ ساریاں اوہناں نے صفتاں ای کیتیاں نیں لاہور دیاں۔ اچھا۔ لاہور بہت ودھیا شہر آ تے سانوں وی ویکھ کے بہت ودھیا لگا جی۔ باہر نکلے او ویسے تے اج عید دا دن اے۔ ہاں، نئیں، اسیں اپنے گرو رامداس جی دا جنم استھان اوتھے گئے آں۔ اچھا۔ کچھ ایریا اسیں آٹو تے گھمے آں، بہت ودھیا لگا جی۔ ایہہ ہے وے کہ ایہہ جیہڑیاں مارکیٹاں نیں، ایتھے دن دے ٹائم جانا محال اے، پر ایہہ چھٹی دی وجہ توں تسیں ایتھے آرام نال ٹر گئے جے۔ ہاں، چلو اینا شکر اے سانوں ایہناں باہر جان دتا۔ پہلاں تاں سیکورٹی بہت ٹائٹ سی، کہہ رہے سی وی اج عید کر کے نئیں جان دینا۔ اچھا۔ فیر اوہناں نوں ایہہ ریکوئسٹ کیتی، اوہناں نے جان دتا سانوں۔ تے اسیں ایہہ جو پارک پورک دیکھیا، ایتھوں دا ماحول دیکھیا، سانوں تاں ایہہ فارن ای دکھ رہیا جی، جیویں اسیں باہرلے دیش آ گئے آں۔ صحیح۔ بہت ودھیا لگا جی۔ ایتھے موٹر وے ویکھیا، بہت ودھیا بنیا ہویا جی۔ سانوں تاں ایہہ لگدا ای نئیں، جیویں سانوں دس رہے سی اودھر وی پاکستان بہت غریب دیش اے، ایداں ایداں، اوہ سانوں 1% وی نئیں لگا جی۔ اسیں تاں کہہ رہے وی اسیں تاں فارن آ گئے آں۔ اچھا۔ ایہہ تاں ساڈے پنجاب نالوں وی اگے ودھ چکا اے۔ صحیح۔ ہاں جی۔ ہاں، نئیں، ایہہ وی اک پروپیگنڈا کیتا جاندا اے کہ اوتھے اینی ڈویلپمنٹ نئیں ہے۔ ہاں، نئیں، ایہہ بہت سانوں کہیا گیا وی پاکستان بہت غریب دیش آ، اوتھے مہنگائی بہت آ، پر جے مہنگائی دیکھیے تے ساڈے جیویں 1 روپیہ تے ایدھر 3 روپیے، 3.5 روپیے بندے آ۔ ہاں جی۔ اوس حساب نال ایہہ صحیح آ۔ اوہ فیر کنورژن ریٹ تے اوتھے ای گل آ جاندی اے۔ اوتھے ای گل آ جاندی اے۔ ہاں جی۔ ساڈے چیز 100 روپے دی ملدی، ایتھے 300 دی ملدی اے، تے برابر ای اے گل۔ برابر اے گل۔ ہاں جی، جے مزدور دی دیہاڑی ساڈے ایتھے 12,000 منتھلی ملدا اے، صحیح اے۔ ایتھے یا 30,000 ملدا اے۔ ہاں جی۔ اوہ برابر ای آ جاندا اے جی۔ برابر۔ تھوڑا بہتا فرق کئیاں آئٹماں چ ہے۔ صحیح اے۔ کئیاں چیزاں چ مہنگائی ہیگی اے ایدھر۔ بالکل، ہاں، بالکل۔ پر کل ملا کے اوہ فرق اس طرح پیندا نا کہ کئی چیزاں ایسیاں نیں جیہڑیاں پروڈیوس لوکل نئیں ہوندیاں۔ ہاں جی۔ ٹھیک اے جی۔ بس ایداں۔ اوہناں دی، کوئی چیزاں ایسیاں نیں جنہاں the production ایتھے لوکل نئیں ہوندی، ہاں جی۔ اوہ امپورٹ ہوندیاں نیں۔ امپورٹ ہوندیاں۔ تے جدوں امپورٹ ہون گیاں تے اوہناں دی قیمت چ فرق آ جائے گا۔ بالکل جی۔ تے تہاڈے ایہہ وے کہ لوکل پروڈکشن بہتی اے۔ بہت اے جی۔ میں تاں پاکستان حکومت دا بہت دھنواد کردا وی جنہاں نے اینا انتظام کیتا، سانوں آؤن جان دا رستہ ساڈا کھلیا ہویا اے، اسیں جدوں مرضی ویزا لوا کے آ سکدے آں۔ پر میں اپنی سرکار نوں وی ایہہ بینتی کرنا چاہندا وی اوہ وی ایہہ اپنے ایدھرلے بھراواں نوں ویزا دین، جیہڑے وی اودھرلے بھین بھراواں نوں مل سکن، اپنے جو ہیگے نیں پرانے، اپنے جو اودھر ہیگے نیں اسلام وغیرہ جو۔ وی ہے اپنے دھارمک اوہناں نوں مل سکن، اوہناں نوں متھا ٹیک سکن جو اپنے ہے سلام۔ بڑی مہربانی سردار جی۔ Thank you sir, مہربانی بہت بہت۔ ایہہ تیرا بیڑا بہہ جے پاکستان دی دھپے، سارا نظارہ خراب کرتا۔ اوس فلم نے بڑھے بڑے خراب کرے نیں پاکستان دے زیادہ کر کے۔ آئے ہائے، نظارہ آئی جاندا اے، نظارہ جائی جاندا اے۔